أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آخو اے بیمانو، میں نہیں پوجدا جسنو تسی پوجدے ہو، تے نہ تسی پوجدے ہو جسنو میں پوجنا، نہ میں پوجنا ہے جسنو تساں پوجیا، نہ تساں پوجنا ہے جسنو میں پوجنا. تساں لئی اے تہاڈا دین تے میرے لئی اے میرا دین.